دیندا ہے میں قربان جاواں سانو چاہیدا انشاءاللہ رمضان دے اندر زیادہ تو زیادہ دعاواں کرنیاں نے آکھو انشاءاللہ اپنے واسطے اپنے اہل و عیال واسطے اپنے ملک واسطے قوم واسطے ہر مسلمان واسطے مظلوم واسطے مجبور واسطے اہل فلسطین واسطے اہل کشمیر واسطے پورے عالم اسلام واسطے انشاءاللہ اسی دعاواں کرنیاں نے انشاءاللہ رمضان المبارک دے مہینے نو ضائع نہیں کرنا ایدہ ایک ایک لمحہ ہوئی ضائع نہیں کرنا او واہ برکت ماہ رمضان دیا اس اللہ دے مہمان دیا واہ برکت ماہ رمضان دیا سونے اللہ دے مہمان دیا کڑیاں رحمتاں برکتاں پریاں نے خوشیاں مومناں تائیں چڑیاں نے ویکھو رحمتاں تمبو تان دیا واہ برکتاں واہ برکتاں ماہ رمضان دیا سونے اللہ دے مہمان دیا ہوندی رب دی عام منادی ہے کرو بدیاں دی بربادی ہے ہوندی رب دی عام منادی ہے کرو بدیاں دی بربادی ہے رتاں آ گئیاں رب نو منان دیا واہ برکتاں ماہ رمضان دیا سونے اللہ دے مہمان دیا کوئی عاجز تے لاچار ہوئے کوئی دکھی تے بیمار ہوئے کوئی عاجز تے لاچار ہوئے بے اولاد تے کوئی بیمار ہوئے آوازاں آندیاں نے رحمان دیا واہ برکتاں ماہ رمضان دیا سونے اللہ دے مہمان دیا کر بخشش دا کچھ بہانہ تو لٹ رحمت دا خاص خزانہ تو کر بخشش دا کچھ بہانہ تو لٹ رحمت دا خاص خزانہ تو اے مرضیاں نے رحمان دیا واہ برکتاں ماہ رمضان دیا سونے اللہ دے مہمان دیا میں قربان جاواں رمضان المبارک دا مہینہ ایدہ ایک لمحہ بھی ضائع کرنا ایک ایک سیکنڈ قیمتی بنانا ہے رمضان المبارک دے اندر زیادہ تو زیادہ اللہ دے رستے دے اندر صدقہ بھی کرنا ہے یتیمہ دا خیال مسکینہ دا خیال فقیرہ دا خیال محتاجہ دا خیال مدارس دا خیال مساجد دا خیال جتھے جتھے ضروریات نے خیال رکھنا ہے اپنے مال چو اپنی زکاة چو اللہ دے رستے دے اندر اپنے مال دا منہ کھول دینا ہے کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا معمول فلا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجود بالخیر من الریح المرسلہ نبی پاک صلی اللہ علیہ وسلم رمضان دے اندر انج سخاوت کر دے سی جویں تیز آندھی چل دیئے روزانہ دی بنیاد تے صدقہ کرنا ہے روزانہ دی بنیاد تے گلا یاد رہن گیا میرا خیال ہے اختصار نال اینیاں بڑیاں نے اگر عمل کر لو تے انشاءاللہ سمجھو رمضان دے مقصد نو پا لے آئے سارے رمضان دے پورے مہینے دے روزے انشاءاللہ رکھنے نے ہر روز قرآن پاک دی تلاوت کرنی ہے رمضان دے مہینے دیاں ساریاں نمازاں با جماعت پڑھنیاں نے انشاءاللہ رمضان دے مہینے دے اندر زیادہ تو زیادہ وقت اللہ دے گھر مسجد دے اندر گزارنا ہے رمضان دے اندر زیادہ تو زیادہ دعاواں
کرنیاں نے رمضان دے اندر زیادہ تو زیادہ صدقہ اوہ پریشان نہ ہو نیت کر لو ارادہ کر لو ایک میں حدیث سناواں دے میں بعد ختم کرا کوئی بندہ رمضان دے شیڈول پلاننگ ارادے تو بغیر نہ اٹھ کے جاوے بلکہ پیغام اگے پہنچاؤ دوستاں تک گھر والیاں تک جڑے جمعہ تے پڑھن نہیں آئے انہاں تک کہ پلاننگ کرو تیاری کرو شیڈول بناؤ کسی رمضان انج گزارنا ہے نبی پاک نے فرمایا صحیح بخاری دی حدیث من ہم بحسنۃ فلم یعملها کتبها اللہ تبارک و تعالی عنده حسنۃ کاملۃ ومن ہم بها فعملها کتبها اللہ عنده عشر حسنات الى 700 ضعف الى اضعاف کثیرہ صحیح البخاری دی حدیث نبی پاک نے فرمایا جڑا بندہ کسے نیکی دے کم دا ارادہ کر لیندا ہے نیت کر لیندا ہے پھر او دے کولوں او نیکی ہوندی نہیں اللہ او دے ارادہ کرن دی وجہ تو او دے نامہ اعمال دے اندر پوری ایک نیکی کرن دا ثواب لکھ دیندے نے ارادہ کر لو کہ رمضان دے سارے روزے رکھنے نے جے کوئی نام ہی رکھ سکے تے ثواب مل جانا ہے ارادہ کرو ہر روز 10 بارے پڑھاں گے رمضان دے اندر 10 قرآن مکمل کران گے نام ہی پڑھ سکے انشاءاللہ ثواب مل جانا جے ارادہ کرو رمضان دے مہینے اندر پورا قرآن ترجمے نال تفسیر نال اس رمضان چی انشاءاللہ پڑھ لینا ہے کوشش کرو محنت کرو اگر نہ کسی طرح مکمل کر سکو انشاءاللہ مکمل دا ثواب مل جانا ہے ارادہ کرو رمضان دیاں ساریاں نمازاں جماعت نال پڑھنیاں نے اگر کوئی جماعت نالوں رہ بھی گئی انشاءاللہ ثواب مل جانا ہے کتے ستیاں رہ گئی کتے سفر چ رہ گئی جماعت نال نہیں پڑھ سکے ارادہ کیتا سی انشاءاللہ ثواب مل جانا ہے اچھا انہیں نہیں کہ ارادہ کر کے بیٹھ جاؤ تے کرو کچھ نہ انہیں نہیں کوشش کرو محنت پوری کرو ہاں کسے وجہ تو تسی اپنا مقصد نہیں پا سکے کیوں جی ایک بندہ کہندا جی میں تو جانا ہے لاہور ارادہ کر لیا نیت کر لئیے تو جو کر کے بیٹھ رہندا ہے انج نہیں ارادہ کرے پھر گھروں نکلے پھر اڈے چ جاوے پھر ٹکٹ لوے پھر گڈی چ بوے پھر سفر کرے کسے وجہ تو نہیں پہنچ سکیا پھر ہوندا ہے ارادہ کر کے بیٹھے رہو کرو کچھ نہیں ارادہ کرو ارادے دے مطابق کوشش کرو مقصد نہیں پا سکے اللہ پھر بھی پورا ثواب عطا کر دیں گے تے جے جڑی نیت کیتی ہے او دے مطابق عمل بھی کر لیا ہے کہہ دیو جے نیت کیتی ہے او دے مطابق عمل بھی کر لیا ہے پورے رمضان دیاں نمازاں جماعت نال ہی پڑھ لیاں نے نماز تراویح قیام بھی کر لیا ہے قرآن بھی پڑھ لیا ہے صدقہ بھی کر لیا ہے رمضان تو پہلو جڑی نیت کیتی سی ارادہ کیتا سی پلاننگ کیتی سی او دے مطابق عمل بھی کر لیا ہے تے نبی پاک نے فرمایا پھر اللہ پاک او دے نامہ اعمال دے اندر ایک نیکی دے بدلے 10 نیکیاں 10 نہیں بلکہ 700 نیکیاں 700 بھی نہیں بلکہ اللہ انیاں نیکیاں لکھ دوے گا جنہوں کوئی شمار کر سکتا ہی نہیں کرو گے نا انشاءاللہ آج نیت کر لو یہ رمضان 3 دنوں تو بعد شروع ہونا ہے پوری تیاری شیڈول بناؤ کہ رمضان انشاءاللہ اس طرح گزارنا ہے پھر وہ دے مطابق عمل بھی کرو اللہ پاک سب نو توفیق عطا فرمائے جے کتے کمی کتائی کوشش دے باوجود رہ گئی انشاءاللہ اللہ اپنی رحمت نال کمی کتائی پوری کر دے گا معاف کر دے گا وآخر دعوانا الحمدللہ رب العالمین